عقیدہ حسن بھی سن لو، اہل بیت دا عقیدہ کی جگہ دے پیر نے وطراں والی دعا، اللہم اہدنی فی من ہدیت وعافنی فی من عافیت وتولنی فی من تول، یہ جڑی دعا اس روح زمین تے وطراں چ پڑھدا صرف اہل حدیث تے دعا کنوں سکھائی؟ حضرت حسن رضی اللہ تعالی عنہ نو نبی پاک نے خود دعا سکھائی، جاؤ بخاری کٹ کے دیکھ۔ ہن انہاں دا عقیدہ بھی ساڈے کول ہے، چوتھی رکعت چ ہی رفلی دین کردے نا، ادھر راوی کون نے؟ حضرت علی رضی اللہ تعالی عنہ۔ مزے دی گل ہے یا حسین کہندے نے، عقیدت دا بڑا، لیکن اج 9 محرم ہے، جا کے نا محبت کرنے والے چو ویکھیا جی، ہاں کل ہی ویکھ لیا کنے کو لوگ نے جڑے روزہ رکھدے نے، بولو آپ نے حسین تک کربلا دے میدان چ پانی بند ہو گیا، ادھر پانی بند کرنا ہے، ادھر سبیلا لانا ہے، ادھر پانی بند کرنا ہے، ادھر 10 محرم نو سبیلا لانا ہے، کھیرا پکانا ہے، حلوے پکانا ہے۔ تے آمینہ دے لال نے پوری زندگی 10 محرم دا روزہ چھڑیا، حضرت حسن حسین نے چھڑیا، اوچی بولو حضرت علی نے چھڑیا، فاطمہ نے چھڑیا۔ اگر تینو اس خاندان نہ اس گھر نہ پیار ہے تو پھر انہاں دی سنت تے عمل بھی کر، 10 محرم نو روزہ رکھیا کر۔ نبی علیہ السلام نے تے پوری زندگی یوم عاشورہ دا روزہ نہیں چھڑیا۔ اج علی دے نام تے سبیلا، حسین دے نام تے سبیلا، حسن دے نام تے سبیلا، اللہ اکبر، اللہ میری توبہ۔ آئیے ذرا اگے چلیے، تیسرا فائدہ کی ہے؟ جیڑا بندہ حسن تے حسین نہ پیار کردا ہے وہ تینہ خلیفیاں نہ بھی پیار کردا ہے، کیونکہ ابو بکر نے پوری زندگی حسن تے حسین نہ پیار کیتا ہے۔ کی کیتا ہے؟ اوچی بولو، حضرت عمر نے بھی، حضرت ابو بکر نے بھی، حضرت عثمان نے بھی پیار کیتا ہے۔ تو بکواس کرنا ہے، تو یہ بات کہنا ہے کہ لو جی ابو بکر و عمر عثمان و حیدر نو حضرت حسن حسین نہ محبت ہی نہیں سی۔ آؤ حضرت ابو بکر صدیق دا فرمان سن لو، آندے نے ارکبو محمدن فی اہل بیتہ ہی، یہ بخاری ہے، بخاری۔ ابو بکر آندے نے اور دنیا والیو نبی دے اہل بیت نہ پیار کرو، نبی دے اہل بیت دی عزت کرو، نبی دے اہل بیت نہ پہ محبت کرو، نبی دے اہل بیت نہ عقیدت کرو۔ واللہ فرمایا واللہ لا ارابن رسول اللہ صلی اللہ لا قرابت رسول اللہ صلی اللہ علیہ وسلم احب الی من قرابتی، فرمایا اللہ دی قسم حسن تے حسین میرے نبی دے نواسے نے، نبی دے قریبی نے، تے میں بھی انہاں نبی دے قرابت دارانہ محبت کرنا وا۔ کنی کو محبت ہے؟ حضرت ابو بکر ایک دن نماز عصر پڑھ کے نکل دینے، باہر نکلے تے سامنے حضرت حسن کھیل دے نظر آئے۔ حضرت حسن نو حضرت ابو بکر نے اپنے کندھیاں تے چک لیا، ہائے ہائے، ابو بکر نے کندھیاں تے چک لیا۔ ایک سواری ہوئے جیڑی حلیمہ دی سواری ہے جدے تے میرے آقا سوار ہوئے، ایک سواری براق دی ہے جدے تے میرے پیغمبر سوار ہوئے۔ او لوگو ایک سواری اللہ اللہ میرا صدیق ہے، کدی صدیق دے کندھیاں تے نانا سوار ہوندا ہے، اج صدیق دے کندھیاں تے نواسا سوار ہوئے۔ تے ابو بکر نے ایسرا اٹھایا ہے تے حضرت علی سامنے نے، تے ابو بکر کی آندے نے علی حسن دی شکل و شباہت آمینہ دے لال نہ مل دیئے، تیرے نہ نہیں مل دی۔ حضرت علی نے جدو گل سنی تے مسکران لگ پے، حسن لگ پے، اے ویکھ لے حسن میں تیری عظمتاں تو قربان جاواں،
کدی صدیق دے کندیاں تے تیرا نانا سوار ہوندا سی، اج صدیق دے کندیاں تے حسن تو سوار ہو رہے۔ آنا آگے چلا، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی خلافت دا دور ہے تے میرے عمر نے اسرا کر کے وظیفے مقرر کیتے نے تے جننے بدری صحابی نے سارے بدریاں نو 5,000 درہم وظیفہ لا دیتا مہینے دا، تے حضرت حسن دا وظیفہ بھی 5,000 ہے، حضرت حسین دا وظیفہ بھی 5,000 ہے، تے بیٹا عبداللہ بن عمر ہے وہ دا وظیفہ 2,500 ہے۔ تے عبداللہ بن عمر آن کے آندے نے ابا جی بدر چ تے میں شریک نہیں سا، جڑے بدر چ شریک نہیں سن انہاں دا 2,500، حسن تے حسین بھی بدر دے اندر شریک نہیں سن تے انہاں دا 5,000 ہے۔ تے عمر نے تاریخی الفاظ کہے، فرمایا پترا حسین دے نانے ورگا کوئی نانا لے کے آ۔ او دے نانے نو رب نے نیازمتاں دتیاں سن، ایہو جیا نانا لے کے آ، حسین دی نانی ورگی ختیجۃ الکبریٰ جیسی نانی لے کے آ، اللہ اللہ حسین دے بابے جیسا باپ لے کے آ، حسین دی ماں جیسی ماں لے کے آ۔ اے ویکھ لے میرا عمر انہاں دی توقیر کردا ہے، احترام کردا ہے۔ میں البدایہ والنہایہ امام ابن کثیر رحمت اللہ علیہ دی پڑھنا سبیا، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے حضرت عبداللہ بن عمر ایک دن حضرت حسین دے نال نے، ہوتے حسین آندے نے، اوے عبداللہ بن عمر تو غلام زادہ ہے، تیرا باپ جیڑا سی میرے نانے دا غلام سی۔ حضرت عبداللہ بن عمر گرم ہو جاندے نے، بولنا شروع کر دیندے نے، اپنے باپ عمر نو آن کے دسیا جی حسین نے اج مینوں اے گل کہی ہے تو غلام زادہ ہے۔ تے حضرت عمر آندے نے حسین کتھے وے، اپنے بیٹے عبداللہ نو نال لیندے نے، حسین نو جا کے ملدے نے، آندے نے حسین تو اے گل کہی ہے کہ تو غلام زادہ جی کیا ہے؟ فرمایا حسین اے ورقہ پھڑ لے، یہ دیتے منو لکھ دے کہ عمر میرے نانے دا غلام ہے، جدو عمر قبر چ جائے گا فرشتے آن گے، میں فرشتیاں نو کہاں گا نبی دے نواسے نے لکھیا کہ میں محمد دا غلام ہاں۔ اور میرے بھائی ایک دن حسین حضرت عمر ممبر تے چڑھے نے، حسین آندے نے عمر تھلے اتر جا، اے ممبر میرے نانے دا۔ واہ عمر تیریاں عظمتاں تو قربان جاواں، تیریاں محبتاں تو قربان جاواں۔ عمر نیچے اتر کے حسین نو چم دے نے، سینے نہ لاندے نے، آندے نے حسین اس ممبر دی وجہ تو تے سانو عزتاں ملیاں نے، واقعی حسین تیرے ممبر تیرے نانے دا ہے، تیرے نانے دیاں جتیاں چ بہن دی وجہ تو عزتاں ملیاں نے، تیرے نانے دیاں جتیاں اٹھان دی وجہ تو عزتاں ملیاں نے، تیرے نانے دیاں غلامیاں اختیار کرن دی وجہ تو اج عمر 22 لاکھ مربع میل دا مالک ہے۔ میرے بھائی آئیے نا، میں جڑی گل کرنا چاہنا ایک ہور سن لے کتے رہ نہ جایا جے۔ اللہ اکبر کبیرہ، حضرت حسین حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ایک دن اسرا ممبر دے اتے حسن تے حسین نو بٹھا دیندے نے، تے میرے حسین عثمان جڑے نے نیچے کھڑے ہو جاندے نے، مسجد نبوی صحابہ نہ پھولے، حضرت عثمان آندے نے اوے سن لو نبی دے دوویں نواسے ممبر تے بیٹھے نے، تے حضرت عثمان آندے نے جیڑا نبی نہ محبت کردا ہے او نبی دے دو نواسے آنا بھی محبت کرے، تے نبی نو تے اتنا پیار ہے، نبی نو اینی محبت ہے۔ ایک دن آقا جا رہے نے، دوویں نواسے رو رہے نے، فاطمہ دے دروازے دے اگوں دی لنگ دے نے، تے نواسیاں دے رون دی آواز پئی آوندی ہے، تے آقا علیہ السلام بعد دروازے دے اگے ہی بیٹھ جاندے نے، آندے نے فاطمہ حسن تے حسین کیوں رو رہے نے؟ فرمایا ابا جی پانی ختم ہو گیا، کر چو پیاس لگی ہے۔ فرمایا حسن نو میرے کو منو پھڑانا، میرے حسن نو آقا نے اپنی گود چ پایا، اپنی زبان نبوت حسن دے منہ چ پا دیتی ہے، انہاں نو پیاس لگ دیئے تے آقا اپنی زبان چسا دیندے نے۔ پھر حسن چپ ہو گئے نے تے حسین نو پھڑیا، پھر حسین دے منہ دے اندر اپنی زبان نبوت نو پا دیتا ہے۔ یہ میرے نبی دا پیار ہے، میرے نبی دی عقیدت ہے، میرے نبی دی محبت ہے۔
انہاں نواسیاں دے نال پیار کرنا نبی دی سنت ہے، نواسیاں نہ پیار کرنا نبی دی سنت ہے۔ میرے پیغمبر دی نواسی امامہ بھی ہے، اے بھی نبی دی گوچ کھیڑ دی رہی ہے، تے نبی دا نواسا علی بھی ہے، ابو العاصم بھی دا بیٹا ہے۔ اے علی کون ہے جنہیں نبی دے کندیاں تے کھلو کے کعبۃ اللہ دے بت لائے سن؟ اے ویکھ لے اجے بھی نہیں سمجھیا، میں تینوں ایک حدیث اور سنان لگا تاکہ مسئلہ واضح ہو جائے۔ تے جگاں دے پیر فرماندے نے من ابغضا ہما فقد ابغضنی، اور جنہیں حسن تے حسین نہ بغض رکھے ہے انہیں میں محمد نہ بغض رکھے ہے۔ کی رکھے ہے؟ میں محمد نہ بغض رکھے ہے۔ اللہ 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 تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام ایک دن اللہ اللہ فرماندے نے لوگو من احب اللہ من سرہ ان ینظر الى رجل من اہل الجنہ فلینظر الى الحسین ابن علی۔ ویکھیا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ جا رہے نے، آقا فرماندے نے جنہیں جنتی ویکھنا میرے حسین نو ویکھ لو۔ کنو ویکھ لو؟ او بولو۔ ایک دن جبریل آندا ہے دریائے فرات دے کنارے دی مٹی لے کے آندا ہے، تے آقا فرماندے نے او جبریل کی لے کے آئے ہیں؟ سونیا دریائے فرات دے کنارے تو مٹی لے کے آیا، اے مٹی اوے جتھے تیرے حسین نو شہید کر دیتا جائے گا۔ حضرت عبداللہ بن عباس فرماندے نے میں خواب چ ویکھنا آقا دے وال پراگندہ نے تے بوتل ایک پھڑی ہے جدے چ خون ہے۔ اللہ اللہ تے میں پوچھنا محبوب جی خون کا دا ہے؟ فرمایا جبریل دے کے گیا میرے بیٹے حسین نو کربلا دے میدان دے اندر فرات دے کنارے تے شہید کر دیتا جائے گا۔ اے تے خوشخبریاں پہلے ہی آ گئیاں سن، اے تے نبی نو پشین گوئیاں پہلے ہی مل گئیاں سن۔ اللہ اللہ باقی گلاں تے بعد دیاں نے۔ آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے تھوڑے پیر و مرشد علیہ السلام، آئیے ذرا غور کیجئے تاکہ میں اگے بھی چلا۔ میرا عقیدہ کیے سن، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا۔ اچھی کہہ دے ہو میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا۔ یہ جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا، یہ جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا۔ میرے دل وچ محبت ہے محمد دے گرانے دی۔ ہائے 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 میرے ساڈے دل وچ جنے آئے ہو، ساڈے دل وچ محبت ہے محمد دے گرانے دی۔ کراں ساری عمراں نوکری اس آشیانے دی۔ علی حسنین تے زہرا یہ ورثہ ہے اہل ایمان دا۔ ہے کہ نہیں ورثہ ساڈا؟ اوچی بولو ورثہ ہے کہ نہیں؟ اللہ اللہ علی حسنین علی حسنین تے زہرا یہ ورثہ اہل ایمان دا۔ میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا۔ یہ جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا۔ جنہ اولاد تن من دن سب اپنے دین تو وار دیتے، انہاں دے پیراں دی صحابہ جان تو پیارے، امام المومنین نے سارے اولاد تن من دن سبڑے اپنے دین تو وارے۔ انہاں دے پیراں دی مٹی ہے سرما میریاں اکھیاں دا۔ اللہ آئیے ذرا غور کیجئے، میں جڑی گل مختصر بیان کرنا چاہنا، یہی حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نے صلح کیتی ہے کنہ دے نال؟
حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال اپنی خلافت چھڑ دیندے نے، بردار ہو جاندے نے. حضرت امیر معاویہ دے ہاتھ تے بیعت کر لئی ہے. حضرت حسن رضی اللہ تعالیٰ تے کوفی خارجیاں نے حضرت حسن نو زہر دیتا ہے. کیوں کہ تو امیر معاویہ نہ صلح کیوں. آج بھی بڑے بڑے خناس آدمی ہیں جڑے انہاں خارجیاں دی لڑی چونے، جڑے امیر معاویہ نہ بغض رکھ دے. من کرت موضوع روایت کہ حضرت امیر معاویہ نے یزید نو کیا سی عبداللہ بن زبیر نو قتل کر دیا، جدا کو اصل ہے ہی نہیں، جدا کو حوالہ ہی نہیں. دھیان دینے لو جی امیر معاویہ اگر کاتب وحی نے کیڑی عظمت ہے بھائی. ساڈا عقیدہ جدے دل چ امیر معاویہ دا بغض ہے وہ بندہ مرتد منافق مسلمان نہیں. اور بولو مسلمان ہے، بولو تے صحیح. نبی دے کسے صحابی تے تنقیس کرنا کبیرہ گناہ ہے. اگلا جمعہ عظمت صحابہ تے ہوئے گا، ایمان صحابہ تے ہوئے گا بڑی تفصیل دے نال انشاءاللہ تعالی. سارے ساتھی تشریف لے آئے جے میرے بھائی. کسے ایک صحابی دا بغض رکھنا یہ مسلمان دا شیوا، اونچی بولو مسلمان دا شیوا نہیں. حضرت امیر معاویہ کاتب وحی نے، حضرت امیر معاویہ میرے نبی دے برادر ان لا نے، امیر معاویہ دی سکی بہن ام حبیبہ میرے پیغمبر دی بیوی ہے، مومنہ دی ماں ہے. اور حضرت امیر معاویہ پورے مسلمانہ دے خال المسلمین مسلمانہ دے ماموں نے، کیونکہ ام حبیبہ ساڈی ماں ہے تو ماں دا بھرا ہی لگدا. بولو دے صحیح. اور کاتب وحی نے امیر معاویہ وہ شخصیت ہے جدو آیت الکرسی نازل ہوئی ہے تو نال ہی جبریل قلم لے کے آئے تے آمینہ دے لال نے دیتی، فرمایا امیر معاویہ نے دیو اس قلم نہ آیت الکرسی لکھا. اللہ اللہ. تو میرے بھائی آئیے حسن نو زہر دیتا گیا. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ عبد الرحمن بن ملجم نے شہید کیتا ہے. یہ بھی خارجی شیعہ کوفے دا، خارجی شیعہ نے حضرت حسن نو زہر دیتا ہے. ایک خارجی شیعہ نے 18,000 خط میرے حسین نو لکھے ہے. حسین آ جاؤ، ساڈیاں محبتاں تھوڑے نال نے، ساڈیاں عقیدتاں تھوڑے نال نے، اسی تھوڑے ہاتھ تے بیعت کر لواں گے. حضرت حسین نے اپنا سفیر بنا کے حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ نو بھیج دیتا ہے، جا مسلم مکوفے دے اندر جا تے جا کے انہاں دیاں ساریاں خبراں لے کے مینوں دس. مسلم بن عقیل جاندے نے تے سارا کوفہ ہی مسلم بن عقیل دے ہاتھ تے بیعت کر لیندا ہے. او دو گورنر نعمان بن بشیر ہے، جدوں پتہ لگدا ہے اینو ہٹا دتا جاندا ہے تے کوفے دا گورنر عبید اللہ بن زیاد نو بنا دتا جاندا ہے. انہاں کوفیاں نے بیعت کر کے مسلم بن عقیل دے کولوں خط لکھوایا ہے. یہ خط جڑا قاصد لے کے مکے وچ پہنچ جاندا ہے، مسلم بن عقیل دا خط آوندا ہے تے میرے حسین جڑے نے تیاریاں شروع کر دیندے نے. ادھر عبداللہ بن عمر آندے نے، آندے نے حسین نہ جا. عبداللہ بن عباس آندے نے حسین نہ جا. دیگر صحابہ کہندے نے حسین انہاں کوفیاں نے تیرے باپ تے پائی نہ وفاداریاں نہیں کیتیاں، انہاں تیرے نال وی وفاواں نہیں کرنیاں. میرے حسین تیار ہوئے نے، آندے نے میں کوئی لڑن واسطے تے جا رہا نہیں، نہ منو خلافت دا چاہے نہ منو بیعت لین دا چاہے. میں چاہنا میں جاواں گا اوتھے تبلیغ کراں گا تے کوفی جڑے نے راہ راستے آ جان، وہ سیدھے رستے تے آ جان. حسین اپنی بیویاں تے بچیاں نو لے کے ٹر پیندے نے. 72 آدمی دا قافلہ میرا حسین مکے چوں نکلدا ہے. رستے دے اندر ایک مقام آوندا ہے، اوتھے دسن والا دسدا جی مسلم بن عقیل نو تے شہید کر دتا گیا. انا للہ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ. حسین جڑے نے اتھوں واپس ہونا چاہندے نے تے مسلم بن عقیل دے بھرا آندے نے حسین اسی ہن واپس نہیں جانا، اسی اپنے بھرا دا بدلہ لے کے واپس جانا. ذرا غور کرو، توجہ فرماؤ. آج پورے اسلام نو لیا کے واقعہ کربلا دے ارد گرد کھڑا کر دیتا ہے. جیڑا واقعہ کربلا 61 ہجری چ ہویا او دی آڑ لے کے گالیاں صدیق نو کڈنے، گالیاں عمر نو کڈنے،
گالیاں میرے عثمان تے اما عائشہ نو کڈنا ظالما 35 ہجری چ میرا عثمان دنیا تو چلا جاندا ہے 35 ہجری تو بعد 61 ہجری دے اندر واقعہ کربلا پیش آیا مینوں اے تے دسنا انہاں تیناں خلفاء دا واقعہ کربلا نہ تعلق کی ہے بولو کوئی تعلق ہے بولیا جی پھر بولیا جی حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ مسلم بن عقیل دے پراواں نو کہندے نے ٹھیک ہے میرا حسین چلدا چلدا کربلا دے میدان چ پہنچ جاندا ہے کوفے دے اندر عبید اللہ بن زیاد نو اطلاعاں ملدیاں نے انہیں حضرت عمر بن سعد اللہ اللہ اے سعد بن ابی وقاص دے بیٹے نے انہاں نو ایک لشکر دے کے کربلا دے میدان چ بھیجیا تے حضرت عمر بن سعد اے لڑنا نہیں چاہندا جدوں حضرت حسین نو ویکھیا تے عمر آندے نے حسین انہاں کوفیاں دے ارادے تیرے بارے چ چنگے نہیں حضرت حسین فرماندے نے نمنو 18,000 خط لکھیا جلاء العیون چ ملا باقر مجلسی لکھدا ہے کنے ہزار خط او بولو اے آپ ہی بھلان والے نے آپ ہی او بولو آپ ہی مار قتل کرن والے نے شہید کرن والے نے تے آپ ہی پٹن والے نے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے کو حضرت عبید اللہ ابن زیاد دے کول ہور بن یزید بیٹھا ہے اے ہور جڑا آندا ہے اوے عبید اللہ تیرے نرگے دے اندر ہن حسین آیا حسین بچ کے نہ جائے تے اینو دمشق دے اندر یزید دے کول وی نہ جان دئی تے اینو واپس وی نہ جان دئی شمر جل جوشن جڑا اے وی نو باردا اے جڑا شمر ہے ایک وکھرا دستہ لے کے تے ہور جڑا لے کے آ جاندا ہے میدان کربلا دے اندر تے حضرت عمر بن سعد حضرت حسین دی پین زینب کو آندے نے پین زینب میرا کوئی قصور نہیں نال روئی جاندے نے آندے نے میرا دل نہیں کردا کہ میں نبی دے نواسے حسین نہ لڑاں میں نہیں لڑاں گا لیکن اے جڑے بد قسمت نے اے جڑے پیچھوں قافلہ لے کے آئے نے انہاں دی میں ذمہ داری نہیں دیندا انہاں دے میرا زور کوئی نہیں تے حضرت حسین اپنا نہیں چلتا جنریٹر کی گل ہے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اس طرح کر کے کربلا دا میدان ہے تے آندے نے میریاں 3 شرطاں نے یا مینوں واپس مکے جان دیو یا مینوں سرحدات تے نکل کے لڑن دیو تے یا مینوں ڈائریکٹ جا کے یزید نو ملن دیو تے اے آندے نے نہ تیناں چوں ایک وی تیری قبول بولو ایک وی تیری قبول نہیں ایک وی تیری وارا نہیں کھاندی بارہ لینا کربلا دے میدان نبی دے نواسے دے 70 آدمیاں نو شہید کر دیتا ہے اللہ اللہ انہاں شہید ہونے ہون والیاں وچ پہلا جڑا شہید ہویا او دا نام ابو بکر بن علی ہے عثمان بن علی ہے عمر بن علی ہے پھر جڑا چوتھا شہید ہویا او دا نام جڑا ابو بکر بن حسن ہے عمر بن حسن عثمان بن حسن جڑا 7واں شہید ہوندا ابو بکر بن حسین ہے عمر بن حسین عثمان بن حسین اوے کربلا دے شہداء دا ذکر کرنا ہے ابو بکر عثمان دا تذکرہ کیوں نہیں کردا اللہ اللہ آئیے ذرا غور کیجئے لائٹ بند ہے تے میں تھوڑا مزید امتحان نہیں لینا چاہندا کربلا دا میدان ہے تے حضرت حسین اپنی ماں جمی زینب پین نو ایک وصیت کر دینے آندے نے اوسی کن اذا انا قتلت فلا تشکن علی جیبا ولا تلتمن علی خدا ولا تخدسن علی وجہن اے میری ماں جمی پین زینب میرے شہید ہون تو بعد اپنا چہرہ نہ پٹی رخسار نہ پٹی اپنے چہرے نو زخمی نہ کری وین نہ کری
بلکہ کی ہے آپ میرے نانے نے فرمایا سی لیس منا من ضرب الخدود وشق الجیوب ودابدا والجاہلیہ. اللہ اللہ میرے نانے نے فرمایا سی وہ ساڈے وچوں ہی نہیں جڑا وین کردا اپنے رخسار نو پٹدا. یہ آندے نے اسلام ہی ہے تے اپنے سینے تے اپنے ہی مکے بول دے نہیں. تے میں کیا سینہ تھوڑا تے مکہ مرتضی دا بول دے نہیں. پھر پتہ تے پھر لگدا نا مکہ ساڈا ہوئے سینہ تھوڑا ہوئے بھائی دے. حضرت زینب دی بد دعا ہے تساں میرے بھائی حسین نو بلایا تے آپ ہی بلان والے آپ ہی شہید کرن والے تے آپ ہی پٹن والے تسی قیامت تک پٹ دے ہی رہو. یہ بد دعا ہے حضرت زینب. اللہ اکبر. اور میرے بھائیوں میں دسنا ہے چاہنا وا حضرت حسین بھی شہید ہو جاندے نے 32 زخم تلواراں دے نے 33 زخم نیزیاں دے نے. میرا حسین شہید ہو جاندا ہے تے حضرت حسین دا سارے تھال چ پا کے بخاری دی حدیث ہے عبید اللہ بن زیاد دے سامنے پیش کیتا جاندا ہے. عبید اللہ بن زیاد کی گاندا ہے سب تو زیادہ نبی نہ ملتا چہرہ حسین دا, سب تو زیادہ شکل حسین دی ملتی ہے. تے اے عبید اللہ بن زیاد چھڑی ماردا ہے حسین دے انہاں ہوٹاں تے کول حضرت انس رضی اللہ تعالی عنہ کھلوتے نے. انہاں دی عمر 80 سال ہے. آندے نے عبید اللہ انہاں ہوٹاں تے سوٹیاں نہ مار, انہاں ہوٹاں نو آمینہ دا لال چمدا رہے, اینا ہوٹھاں نو میرا پیغمبر منہ چ پا کے چوسیا کردا سی. میرے آقا اس حسین دے منہ چ اپنی زبان پا دیندے سن. اینا ہوٹھاں تے سوٹیاں نہ مار, انہیں میرے حسین دی توہین کیتی ہے. جدو عبید اللہ بن زیاد مردا دنیا تو جاندا ہے اے دی میت پئی ہے تے اینا نتھلیاں دے اندر سپ وڑ جاندا ہے, کدی وڑدا کدی نکلدا ہے. اللہ نے دنیا چ وکھا دتا ہے جڑا حسین دی توہین کرے گا او دا انجام بڑا برا ہے. اور پورا قافلہ بیبیاں دا یزید دے کول پہنچدا ہے, اے مہمان نوازیاں کردا ہے اور اس تو بعد واپس بھیج دیندا ہے. اللہ عمل دی توفیق دے. واخر دعوانا الحمد.